بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آج کی اس بابرکت محفل کی کارروائی کو آگے بڑھاتے ہوئے دعوت دیتا ہوں اپنے محترم بھائی فاضل نوجوان خطیب ہر دل عزیز حضرت مولانا حافظ محمد اقبال قصوری صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ آئیں اور قرآن و حدیث کی روشنی میں ہمارے دلوں کے اجڑے ہوئے گلشن کو قرآن و حدیث کے پانی سے سیراب فرمائیں۔ حضرت مولانا محمد اقبال قصوری صاحب حافظہ اللہ تعالیٰ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید المرسلین اللہم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ وقال اللہ تبارک وتعالی وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ بُكْرَةً وَأَصِيلًا۔ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا۔ تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ وچ قبر دے بڑا ہنیرا، اوتے کوئی نہیں ساتھی تیرا۔ تو قبر دا ساتھی ٹول بندیا، اللہ ہی اللہ، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔
بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے او بستر کر گنے گول بندیا اللہ ہی اللہ اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول ہر قسم دی حمد و ثنا بڑائی اور کبریائی اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے جو پوری کائنات دا خالق مالک رازق اور قابض بے شمار اور لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار سید الانبیاء خطیب الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت و بخشش دی دعا صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام اور بزرگان دین واسطے معزز سامعین حضرات اج دا اے عظیم الشان قرآن و حدیث دے مقدس عنوان تے انعقاد پذیر پروگرام الحمدللہ اللہ دے فضل و رحمت نال انتہائی کامیاب اور کامران ہے۔ احباب دل جمی نال تشریف رکھو، مناظر اسلام محقق الاثر ترجمان مسلک اہل حدیث خطیب پاکستان حضرت مولانا سید سبطین شاہ صاحب نقوی اللہ دی توفیق نال میرے تو بعد انہاں دا بیان اور خطاب ہوئے گا۔ حضرات اج دا اے پروگرام کوئی انتشار واسطے لڑائی جھگڑے واسطے یا کوئی جوابی کاروائی نہیں، تو تے میں کرن واسطے دنگا فساد واسطے جنگ و جدال واسطے اج دا اے پروگرام منعقد نہیں کیتا گیا۔ میں احباب نو گزارش کرنا چاہنا کہ جنہیں احباب بھی گلی دے اندر بازار دے اندر گھوم پھر رہے نے جلسہ گاہ دے اندر پنڈال دے اندر تشریف لے ہو، انشاءاللہ تعالی با مقصد گفتگو ہوئے گی، کوئی کسے دے کیچڑ نہیں اچھالیا جائے گا، کوئی کسے دی پگڑی نہیں روندی جائے گی، قرآن و حدیث دیاں باتاں میری تہاڈی زندگی دے روز مرہ دے مسائل میری اور تہاڈی اپنی اصلاح دیاں باتاں حضرات اللہ دی توفیق تو بغیر کوئی بندہ نیکی نہیں کر سکتا۔ اللہ دی مدد اللہ دی رحمت اور اللہ دی توفیق تو بغیر کوئی بندہ برائی کولوں نہیں بچ سکتا۔ تاریخ ابن خلقان دے حوالے نال اور اللہ دی توفیق نال اج ہی میں مطالعہ کر رہا سی اور ایک بڑا عجیب واقعہ پڑھ رہا سی۔ معروف تابی اس بندے نو کہندے نے جن نے ایمان دی حالت اندر زندگی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کسے بھی ایک صحابی دی زیارت اور ملاقات کیتی ہوئے۔ بہت بڑے خوش نصیب نے وہ لوگ جنہاں نے نبی پاک دیاں زیارتاں کیتیاں تے صحابی بن گئے، اور بہت بڑے نے خوش نصیب وہ لوگ
जिन्हां ने सहाबा दी मुलाकात करके ताबी बनन दा शरफ हासिल कीता है। मारूफ सहाबी, मारूफ ताबी हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह, इन्हां दे बारे बड़ी तवज्जो दी बात है। एक बद किरदार औरत, फाहशा और बेहया औरत का बयान है कि मैं अपने दौर दे बड़े बड़े मुत्तकी और बड़े बड़े नेकोकार, बड़े बड़े तकवे वाले, बड़े बड़े ईमान वालियां दे ईमान दे जनाजे कढ़े ने, उन्हां नाल बदफेली और मुँह काला करके उन्हां दे नाल बेहयाई कीती है। इसे तरह अपने प्रोग्राम दे तहत मैं बन संवर के हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह दे कोल गई। उन्होंने जदों मैनू देखिया हैरान ते परेशान हो गए। मैं उन्होंने दावत गुनाह दी, बुराई दी दावत दी, साफ लफ्ज़ां दे अंदर बदकारी दी दावत दी। हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह फरमान लगे, आपने उहदे नाल टाइम तय किया, उहदे नाल तारीख मुकर्रर की भी फलां वक्त तू मेरे कोले आ जाना। ये औरत अपनी जगह ते बड़ी खुश है कि मैं तकवे दा पहाड़ जेड़ा सी हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह, मैं उन्हों भी फिसला लिया, मैं उन्हों भी वरगला लिया। ये अपनी जगह ते खुश है। बरकैब मुकर्रर की हुई तारीख और मुकर्रा वक़्त ये औरत, फहशा और बद किरदार औरत हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह दे कोल हाज़र हुई। आपने इन्हू नाल लिया, बैतुल्ला शरीफ की तरफ टुर पै। जदों बैतुल्ला दे दरवाजे ते पहुँचे ने, ये बद किरदार दी औरत दे जुबान दे अल्फाज ने, कहन लगी बैतुल्ला शरीफ विच किधर लैके मैनू चले हो? बैतुल्ला शरीफ विच इस काम वास्ते? अल्लाह अकबर कबीरा। हज़रत ताऊस बिन कैसान रहमतुल्लाह अलैह दियां अखां दे विचों आंसू आ गए। आप रोन लग पे। आप दे जिस्म ते लर्जा तारी है। आप लड़खड़ांदी जुबान दे नाल ये अल्फाज इस्तेमाल कर रहे हैं। हज़रत ताऊस फरमान लगे, बीबी जेड़ा रब बैतुल्ला दी अंदर देख रहा है वो बाहर भी साड़ियाँ करतूतां देख रहा है। बैतुल्ला दे अंदर दाखिल होने तो घबरा रही है, डरदी पई है, परेशान हो रही है। जेड़ा रब बैतुल्ला दी चार दीवारी दे अंदर सानू देख रहा है वो साडे बाहर दे आमालो अफाल तो भी वाकिफ है। इन्नी गल कीती, इस औरत नू बड़ी शर्मिंदगी हुई। ये नाकाम ते नामुराद हो के ये गल सुन के वापस आ गई। मेरे अजीज दोस्तों बुजुर्गों, अल्लाह दी मदद, अल्लाह दी रहमत, अल्लाह दी तौफीक तो बगैर कोई बंदा नेकी नहीं जे कर सकता। अल्लाह दी मदद तो बगैर कोई बंदा बुराई कोलों नहीं बच सकता। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद रसूलुल्लाह, प्यार नाल सोहना करके दरूद पढ़ो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। आप हर फर्जी नमाज तो बाद एक दुआ दी तलावत फरमाया कर दे। बड़ी मुहब्बत नाल चंद मिनटां दी गुफ्तगू समात फरमा लो। अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए। नबी पाक अलैहिस्सलाम हर नमाज तो बाद एक दुआ तलावत फरमाया कर दे। हाजियो नमाजियो 40-40 साल तो नमाज़ा पढ़ी जाने 50 साल गुजर गए नमाज़ा पढ़ दिया, दाढ़ी चिट्टी हो गई है, लक कुब्बा हो गया है, बचपन तो नमाजी हो, अजे तक ये ही नहीं पता सुभाना कल्ला दा महना की है। अजे तक इन्ना भी नहीं सीखिया, इहो जिहा शौक ही नहीं, इहो जिहा जज्बा ही नहीं। इनू 50 साल हो गए ने सजदे कर दिया, इन्हें कदी भी हिम्मत नहीं की अपने कारी साहब नू, अपने इमाम साहब नू पूछिए, मौलवी साहब सुभाना रब्बी अल आला दा महना की है, सुभाना कल्ला दा तर्जमा ही सानू याद करवा दिओ, अलहमद शरीफ दा तर्जमा सानू दसो, सूरा कुल हुवल्लाह दा तर्जमा सानू दसो।
ਪੁੱਛ ਕੇ ਵੇਖ ਲੋ, ਆਖਿਆ ਮੌਲਵੀ ਜੀ ਮੈਨੂੰ 50 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਕਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡੀ। ਇਹ 50 ਸਾਲਾਂ ਦੇ ਨਮਾਜ਼ੀਆਂ ਦਾ ਹਾਲ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੀ ਇਹ ਦੁਆ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਮੈਂ ਵੀ ਉਹ ਦੁਆ ਪੜ੍ਹਨਾ। ਨਮਾਜ਼ੀ ਹਜ਼ਰਾਤ ਨੂੰ ਇਹ ਦੁਆ ਯਾਦ ਹੈ, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਦੁਆ ਦੇ ਮਹਿਣੇ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ, ਦੁਆ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ। ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਰੱਬ ਨੂੰ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਕੀ ਮੰਗਦਾ ਪਿਆ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम हर फर्जी नमाज तो बाद ये दुआ तलावत फरमाया कर दे। आप पढ़ दे ते आप फरमा दे, रब्बी आइन्नी अला जिक्री का व शुक्री का व हुस्नी इबादती का। दुआ दे अल्फाज ते गौर फरमाना और एदा तर्जमा भी सुनिए, एदा मफहूम भी सुनिए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हर नमाज तो बाद ये दुआ पढ़ते ने, तुसी भी पढ़ते हो। आप अल्लाह कोलों की मंगते ने, रब्बी आइन्नी अला जिक्री का, या अल्लाह मेरी मदद फरमा, या अल्लाह मेरी मदद फरमा। ये कौन कह रहे ने? दो जहाना दे सरदार, पूरी कायनात दे इमाम, इमामुल अंबिया व इमामुल मुरसलीन कह रहे ने, या अल्लाह मेरी मदद फरमा, या अल्लाह मैनू तौफीक दे, अला जिक्री का, मैं तेरा जिक्र करने वाला बन जावा। वाह सुबहान अल्लाह। या अल्लाह मेरी मदद फरमा, या अल्लाह मैनू तौफीक दे, मैं तेरा जिक्र करने वाला बन जावा। हालांकि मेरे अजीज दोस्तों बुजुर्गो, साडे नबी तो वध के कौन अल्लाह दा जिक्र करने वाला, साडे नबी तो वध के कौन अल्लाह नू याद करने वाला। कदम कदम ते दम दम ते सा सा नाल आप अल्लाह दा जिक्र फरमान वाले। साडे नबी तो बढ़ के कोई अल्लाह दा जिक्र करने वाला नहीं। दुआ की हो रही है, या अल्लाह मैनू तौफीक दे, या अल्लाह मेरी मदद फरमा, या अल्लाह इस मामले दे अंदर मैनू इस्तकामत अता फरमा। अला जिक्री का, मैं तेरा जिक्र करदा रवा, व शुक्री का। दूसरी दुआ ये है, या अल्लाह मैनू तौफीक दे, अल्लाह मेरी मदद फरमा, मैं तेरा शुक्रगुजार बंदा बन जावा। मेरे मुअज़्ज़ज़ सामीन, साडे नबी तो वध के कौन अल्लाह दे शुक्रिये अदा करने वाला, साडे नबी तो बढ़ के कौन अल्लाह नू राजी करने वाला, कौन अल्लाह नू मनाने वाला। सही मुस्लिम दे हवाले नाल एक दिन मेरी ते तुहाडी रूहानी अम्मी सिद्दीक बाप दी सिद्दीका बेटी उम्मुल मोमिनीन व उम्मुल मोमिनात सैयदा कायनात अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा मेरे पैगंबर दे सामने अर्ज गुजार हुंदियां ने। आप नू कहन लगियां, अल्लाह दे रसूल जी तुसी ते बख्शे बख्शवाए जे, तुहाडा गुनाह कोई नहीं, तुहाडी गलती कोई नहीं दी। अल्लाह दे रसूल जी तुसी ते साकिए कौसर ते शाफिए महशर हो, तुसी ते खातमुन नबीन हो, तुसी ते रहमतुल लिल आलमीन हो। आका जी तुहाडी गलती कोई नहीं, तुसी मासूम अनिल खता हो, तुहाडी जिंदगी दियां भुल्लां भी रब ने मुआफ कर दित्तियां ने। सैयदा कुरान दी ऐत पढ़दियां ने, लियग़फ़िर लकल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिका व मा तअख़्ख़र। आका सोनिया तुहाडी गलती कोई नहीं दी, फिर तुहानू की लोड़ है? अद्धी अद्धी रात इबादतां रियाज़तां करदे रहिंदे हो, तुहाडे पैर सुज जांदे ने, तुहाडा जिस्म थक जांदा है, फिर तुहानू की लोड़ है? ए लम्मियां लम्मियां तहज्जुदां पढ़न दी, फिर तुहानू की लोड़ है? ए लम्मियां लम्मियां नमाज़ां पढ़न दी, फिर तुहानू की ज़रूरत है? ए लम्मे लम्मे रुकू ते सजदे करन दी। तुसी ते बख्शे बख्शाए हो, तुसी ते गुनेगारां दे सिफारशी बनने वाले हो। हम
मुहम्मद दा झंडा तुहाडे हत्थ विच आण वाला है। तुहाडी गलती कोई नहीं, अल्लाह ने तुहानू शान ते मुकाम बड़ा दिता है। गल करन दा मकसद ए वे आका जी तुहानू की लोड़ है, इन्नियां इबादतां रब दियां करदे हो। वाह सुभान अल्लाह। ओ फूल नगर दे बासियो, गिरदो नवा तो तशरीफ लाने वालो, किताबो सुन्नत दियो दीवाने हो, शमा मुहम्मदी दियो परवाने हो। अपने महबूब दी तालीम ते गौर करना, अपने महबूब दी पाकीज़ा जिंदगी, सोने दी सोनी सीरत ते गौर करना। आप फरमांदे ने अफला अकूना अबदन शकूरा। आशा क्या मैं अपने अल्लाह दा शुक्रगुजार बंदा ना बन जावा। इस अंदाज दे नाल आप अल्लाह दी शुकराने अदा पे कर देने। इधर ए हाल है कि सारी सारी रात इबादतां करके आंदे ने। अफला अकूना अब्दन शकूरा। ते दूसरे पासे मेरे पैगंबर दी आजजी देखिए, मेरे पैगंबर दी इनकसारी, आका दा तर्ज ते आका दी सीरत देखिए। रब्बे आइन्नी अला जिक्री का व शुक्री का। दूजे पासे दुआवां पे मंगदे ने, या अल्लाह मैनू तौफीक दे मैं तेरा शुक्र करने वाला बन जावा। एक पासे ए वे क्या मैं अल्लाह दी इबादतां करके रब दा शुक्रिया अदा ना करा, जिस रब ने मैनू इन्नियां शानां ते अज़मतां अता फरमाइयां ने। ऐशा अल्लाह पाक ने मैनू यतीम पैदा करके नबियां दा इमाम बना छड़िया है। अल्लाह पाक ने मैनू यतीम पैदा करके दो जहानां दियां सरदारियां ता फरमा दित्तियां ने। अल्लाह पाक ने मैनू यतीम पैदा करके पूरी कायनात वास्ते रहमत बना दिता है। अल्लाह पाक ने मैनू यतीम पैदा करके सत्ता आसमानां दियां सैरां करवा दित्तियां ने। एडियां इज्जतां ते अज़मतां अल्लाह ने अता फरमाइयां ने। क्या मैं अपने मालिक दियां नेमतां दा शुक्रिया अदा ना करा? क्या मैं अल्लाह दा शुक्रगुजार बंदा ना बन जावा? एक पासे ए हाल है, रब्बी आइन्नी अला जिक्री का व शुक्री का व हुस्नी इबादती का। या अल्लाह मैनू तौफीक दे मैं तेरा जिक्र करने वाला बन जावा। या अल्लाह मैनू तौफीक दे मैं तेरा शुक्र करने वाला बन जावा। या अल्लाह मेरी मदद फरमा मैं तेरियां इबादतां करने वाला बन जावा। एक पासे दुआवां ने, दूजे पासे नबी पाक दा तर देवे, आका दी सीरत वे। कटन राता मुसल्ले ते, कटन राता मुसल्ले ते। ओ सोने नबी दे नां दे जलसे एक कॉन्फ्रेंसां ते महफिलां करवाण वाले हो। हर गली कूचे दे अंदर, हर महल्ले दे अंदर, हर मस्जिद और मदरसे दे अंदर, हर हवेली ते हर डेरे ते सोने नबी दे नां दियां महफिलां ते मिलाद कराए जांदे ने। लेकिन सोनिया अपना किरदार वेख लै, अपनी तर्जे जिंदगी वेख लै। तेरियां रातां किवें गुजरदियां ने ते जिंदे नां दे प्रोग्राम ते महफिलां सजाना है, उस महबूब दियां रातां किवें गुजरदियां ने। कटन रातां मुसल्ले ते, कटन रातां मुसल्ले ते। खलोतियां पैर सुज जावन, कटन रातां मुसल्ले ते। खलोतियां पैर सुज जावन, रब आखे न जाग इतना जी, रब आखे न जाग इतना। इबादत खुजई होवे पैगंबर मुक़तदी होवन, इमामत खुजई होवे लिखन दुश्मन भी तारीफा। इनू कहंदे ने किरदार, इनू कहंदे ने सीरत, इनू कहंदे ने जिंदगी। लिखन दुश्मन भी तारीफा। दुनिया दा ईसाई भी मजबूर है, दुनिया दा यहूदी भी मजबूर है। ओ बड़िया बड़िया अंग्रेज़ां ने, बड़िया बड़िया
کمیونسٹਾਂ نے بڑیاں بڑیاں ہندو پنڈتاں نے تحریراں کیتیاں نے لکھن دشمن بھی تعریفاں لکھن دشمن بھی تعریفاں لیاقت ایک جئی ہووے پیغمبر مقتدی ہون امامت ایک جئی ہووے زندگی میرے محبوب دی زندگی واہ سبحان اللہ ایک ایک ادا تے غور کرنا ایک ایک عمل تے غور کرنا جڑے کنڈے سٹے راہ وچ اونا دیاں گٹڑیاں چاوے جڑے کنڈے سٹے راہ وچ اونا دیاں گٹڑیاں چاوے مسلمانہ تیریاں دشمنیاں چاچیاں مامیاں دے نال نے تیریاں عداوتاں دادکیاں نانکیاں دے نال نے تیریاں دشمنیاں چاچیاں تایاں دے نال نے مر جاواں گے یا مار دیواں گے پیو دا مقدمہ پتر دے خلاف پتر دا مقدمہ پیو دے خلاف اے تیرے مسلمان تھانے کچہریاں تے عدالتاں دے اندر کیوں تکے کھاندے پھر دینے سونے نبی دا کردار تے اخلاق ویکھیے جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے دعاواں نال بخشاوے شرافت ایک جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت ایک جئی ہووے جدو بندہ رب دا بن جائے رب بندے دا بن جاندا ہے جدو انسان دے دل دے اندر خشیت الہی خوف خدا اللہ دا ڈر تے تقوی آ جائے رب آپ آسانیاں پیدا فرما دیندے نے ایک ویلا سی آقا ساری ساری رات اللہ دی عبادتاں کر دے رہندے میرے رب نے کیویں معاملات دے اندر آسانیاں پیدا کیتیاں میرے اللہ نے کیویں عزتاں عطا فرمائیاں سنیے ذرا پیار تے محبت دے نال میں صدقے تے قربان جاواں جدو بندہ رب دا بن جاندا ہے رب بندے نو عزتاں تے عظمتاں دے تاج پہنا دیندے نے آقا نے اللہ دی عبادت دا حق ادا کر دیتا ہے میرے اللہ نے اپنے نبی دے نال میرے عزیز و محبت دا حق ادا کر دیتا ہے صدقے توڑ فلکاں تے رب مہمانیاں دیوے او صدقے توڑ فلکاں تے رب مہمانیاں دیوے صدے ولول قریب اپنے صدے ولول قریب اپنے دعوت ایک جئی ہووے بات لمبی نہ ہو جائے میں دو چار باتاں عمل دیاں باتاں احباب دی خدمت اندر پیش کرنا چاہنا گزارش کر رہے آواں اللہ دی رحمت تو بغیر اللہ دی مدد تو بغیر کوئی نبی کوئی ولی کوئی کتب ابدال کوئی بندہ اللہ دی رحمت تو بغیر نیکی نہیں جے کر سکدا کوئی بندہ اللہ دی مدد تو بغیر برائی کو لو نہیں بچ سکدا واہ سبحان اللہ مینوں یاد آیا اکابر تابعین دے وچوں امام الحدیث دی بات سناواں حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے نے حدیث دے امام گزرے نے محدث زمان گزرے نے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اکابر تابعین دے وچوں بڑے مشہور تے بڑے معروف تابعی نے نام یاد کر لو گل سنو گے ایمان تازہ ہو جائے گا حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ 107 ہجری دی اندر پیدا ہوئے نے 198 ہجری دی اندر فوت ہوئے نے 107 ہجری جی پیدا ہوئے نے 198 ہجری جی فوت ہوئے نے کنے سال عمر بن دی ہے اب بولو تے صحیح یار او سن کی بول چھڑو 90 تے ایک اب بولو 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 90 تے ایک 91 سال ساری عمر ہے کندی او کندی جیڑے سن رہے نے اور یاد کر رہے ہیں حضرت سفیان دی رحمت اللہ علیہ حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ دی
ساری عمر 91 سال دے واہ سبحان اللہ ساری عمر 91 سال جدوں 11 سال دی عمر نو پہنچے نے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ 11 سالاں دی زندگی ہوئی ہے اللہ پاک نے ایسیاں آسانیاں ایسیاں رحمتاں تے برکتاں فرمائیاں نے 11 سالاں دی عمر دے اندر حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ حج بیت اللہ واسطے تشریف لے جا رہے نے کعبۃ اللہ دیاں زیارتاں کرنے واسطے جا رہے نے اللہ اکبر کبیرہ ارے ساتھی توجہ فرماؤ 11 سال دی عمر دے اندر حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ بیت اللہ شریف دے حج واسطے تشریف لے گئے کعبۃ اللہ دیاں زیارتاں کرنے واسطے جا رہے نے واہ سبحان اللہ اے اللہ دا فضل ہے جندے تے ہو جائے اے اللہ دی رحمت ہے جندے تے برس جائے میرے عزیزو دولتاں ہون پیسے ہون مربے تے زمیناں ہون مجھاں تے گاواں دے ڈیری فارم ہون بڑا مال ڈنگر بڑیاں دکاناں تے بڑیاں مارکیٹاں او بڑی پراپرٹی بندے دے کول ہووے دولتاں بڑیاں نے کاروبار بڑے نے اللہ اکبر کبیرہ لیکن میرے عزیز دوست بزرگو گل پیسیاں نال نہیں جے بن دی گل دولتاں نال نہیں جے بن دی او گل مربیاں تے زمیناں نال نہیں جے بن دی میرے معزز سامعین گل اودوں بن دی ہے جدوں دی رحمت آواز مار دیے گل اودوں بن دیے جدو او دی رحمت آواز مار دیے اللہ اکبر کبیرہ میرے معزز سامعین حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ 11 سال دی عمر دے اندر بیت اللہ دا حج کرنے واسطے جا رہے نے اللہ اکبر کبیرہ ارکان حج ادا کر دیاں بیت اللہ دے میرے عزیز دوست بزرگو بیت اللہ شریف دا حج ہو رہا ہے مناسک حج ادا کر دیاں حج دے رکن ادا کر دیاں حضرت سفیان رحمت اللہ علیہ میرے عزیز دوست بزرگو میدان عرفات دے اندر پہنچ گئے نے حج دے رکن ادا ہو رہے نے ارکان حج ادا کیتے نے چل دیاں میدان عرفات دے اندر پہنچ گئے نے جان دیوں میدان عرفات کیڑی جگہ ہے میں سادہ لفظاں دے اندر گفتگو کراں میرے ان پڑھ دوستانو اور دیہاتی ساتھیاں نو گل آسانی دے نال سمجھ آ جائے حضرت سفیان رحمت اللہ علیہ میدان عرفات دے اندر نے میدان عرفات او جگہ ہے جتے حاجیاں نو خطبہ دیتا جاندا ہے میدان عرفات او جگہ ہے جتے حج پڑھیندا ہے اللہ اکبر کبیرہ ساری دنیا تے سارے حاجی جننے بھی حج کرن واسطے گئے نے سارے میدان عرفات دے اندر اللہ دے مہمان اللہ دے مسافر تے پردیسی بندے میدان عرفات دے اندر جمع نے سارے حاجی رب کولوں دعاواں پہ کر دینے واہ سبحان اللہ کوئی اولاد پیا مانگدا ہے کوئی مال پیا مانگدا ہے کوئی کاروبار پیا مانگدا ہے کوئی تندرستی تے صحت یابی دیاں دعاواں پیا کردا ہے کوئی روزگار پیا مانگدا ہے کوئی اولاد پیا مانگدا ہے سارے حاجی اپنی اپنی جگہ تے اپنی سمجھ دے مطابق رب کولوں دعاواں پہ کر دینے اللہ اکبر کبیرہ اے 11 سالاں دا منڈا اے 9 عمر لڑکا 11 سال دی عمر دی اندر میدان عرفات دی اندر حضرت سفیان نے ہاتھ چکے نے رب کو دعا ہو رہی ہے واہ سبحان اللہ اے 11 سالاں دا منڈا دعا پیا کردا ہے اللہم لا تجعلہ آخر العہد منکا اللہم لا تجعلہ آخر العہد منکا دعا بڑی قیمتی ہے لکھاں تے کروڑاں روپیاں نالوں قیمتی ہے اے دا ترجمہ سنو گے تو اڈا ایمان تازہ ہو جائے گا حضرت سفیان فرما رہے نے اللہم لا تجعلہ آخر العہد منکا اللہ سونیا اے حج میری
میری زندگی دا آخری حج نہ بناویں اللہ میں دوبارہ بھی آواں اللہ میں سبارہ بھی آواں اللہ میں بار بار آواں تیرے گھر دیاں زیارتاں پاواں یا اللہ میں پھر آواں یا اللہ میں پھر آواں ویکھو سارے حاجی دعاواں کردے نے کوئی کاروبار منگدا ہے کوئی اولاد منگدا ہے کوئی صحت تندرستی منگدا ہے دعاواں تے ساریاں پیاریاں نے اللہ اکبر حضرت سفیان نے ایک دعا دی اندر ساریاں دعاواں اکٹھیاں کر لیاں نے مال ہوئے گا تے ایتھے آواں گا تندرستی ہوئے گی تے ایتھے آواں گا اللہ اکبر کبیرہ یا اللہ اے حج میری زندگی دا آخری حج نہ بناویں اے پھیرا تے چکر میری زندگی دا آخری پھیرا نہ ہوئے یا اللہ میں پھیر آواں یا اللہ میں پھیر آواں یا اللہ میں پھیر آواں میں صدقے جاواں حضرت سفیان نے دعا کیتی ہے اللہ پاک نے اسے ویلے شرف قبولیت دے نال نوازیا ہے میں محبت دے نال کہنا چاہنا دوستو جے اوتھے بھی دعاواں قبول نہیں ہونیاں تے کتھے ہونیاں نے کیوں بھائی جی اوتھے بھی دعاواں نہیں قبول ہونیاں پھر کتھے ہونیاں نے میں صدقے جاواں او سونیاں صفتاں والا میرا مال پوری کائنات دا داتا تے دستگیر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ او سونیاں صفتاں والا میرا مالک وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ اللہ فرما دینے اے میرے بندو میرے سامنے ہاتھ اٹھایا کرو میرے سامنے دامن پھیلایا کرو میرے سامنے دعاواں التجاواں کریا کرو میرے کول منگو میں تانوں عطا کرانگا تسی منگو گے میں راضی ہو جاواں گا اگر نہیں منگو گے میں تواڈے تے ناراض ہو جاواں گا اللہ اکبر کبیرہ آ دنیا دے بادشاہاں نوں ویندے ہو انہاں کول منگیے تے ناراض ہو جاندے نے میرا رب کہندا ہے تسی میرے کول منگو میں راضی ہوواں گا جے نہ منگو گے میں تواڈے نال ناراض ہو جاواں گا میرے محبوب فرماندے نے او کلمہ پڑھن والے ہو مومنوں تے مسلمانوں اللہ کولوں زیادہ تو زیادہ دعا کریا کرو سب تو بڑا مسلمان دا ہتھیار سب تو وڈا ہتھیار مومن دا دعا والا ہتھیار ہے بڑیاں بڑیاں طوفاناں دا رخ موڑ دیندی ہے ایک مومن دی دعا اللہ دے آئے ہوئے عذاب نو ٹال دیندی ہے ایک مسلمان دی دعا بندے دی تقدیر بدل کے رکھ دیندی ہے اس واسطے میرے عزیز و معزز سامعین اللہ کو زیادہ تو زیادہ دعاواں کریا کرو میرے محبوب فرماندے نے سفر دی اندر مسافر دی دعا بڑی چھیتی قبول ہو جاندی ہے جدوں سفر کر دیو اللہ کو دعاواں کریا کرو رستے دی اندر اللہ دے رسول فرماندے نے بیمار تے مریض بندے دی دعا بھی اللہ بڑی چھیتی قبول فرما لیندے نے جدوں تسی بیماری اور پریشانی دی حالت دے اندر ہوو زیادہ تو زیادہ اللہ کو دعا کریا کرو اللہ اکبر بیمار بندے دی دعا بھی اللہ بڑی چھیتی قبول فرما لیندے دے ارے ماپیاں دی دعا اولاد دے حق وچ اللہ پاک بڑی چھیتی قبول فرما لیندے نے اپنیاں اولاداں نو نفع پہنچاؤ اپنیاں اولاداں نو فائدہ دیو زیادہ تو زیادہ اپنے تھیاں دے پتراں واسطے دعا منگیا کرو اللہ اکبر کبیرہ راتاں نو اٹھیا کرو فرضی نمازاں تو بعد کم از کم انفرادی طور تے اپنی اپنی جگہ تے دعا منگیا کرو نبی پاک علیہ السلام فرماندے نے فرضی نمازاں تو بعد دعا دی قبولیت دا ٹائم ہوندا ہے اللہ اکبر کبیرہ اج اسی لوگ اس بات نو ٹال مٹول اس طرح کر جانے مولوی جی ساری
ساری نماز دعا ہی ہے نا، مان لیا تیری گل نو سونیا، غصہ نہیں کرنا، ناراض نہیں ہونا، ساری نماز بھی دعا ہے۔ جس ساری نماز اسے دعا تے اکتفا کیتا جائے، اگلی گل میرے نبی نے کیوں فرمائی ہے، اگلا فرمان تے ارشاد کیوں ہے؟ آپ فرماندے نے فرضی نماز تو بعد دعا دی قبولیت دا ٹائم ہے، اختلاف تے اجتماعی دعا دے اندر ہے۔ اللہ اکبر کبیرہ، انفرادی دعا دے اندر کون اعتراض کردا ہے؟ کئی بندے تے میرے عزیز دوستو بزرگو اس گل تے انی سختی تے انی خشکی پیدا کر دیتی ہے، فرضی نماز تو بعد ساری زندگی انہاں دعا نہیں منگنی، بلکہ دعا منگن نو گناہ دے بدعت سمجھدے نے۔ میرے محبوب دا فرمانے علی شان ہے، فرضی نماز تو بعد دعا دی قبولیت دا ٹائم ہے۔ اللہ اکبر کبیرہ، اذان تو لے کے تکبیر کہن تک اے جنہ درمیانی ٹائم ہے 15-20 منٹ دا دعا دی قبولیت دا ٹائم ہے۔ تہجد دے ٹائم اللہ پاک مومنہ دی دعا قبول فرما دے نے۔ میرے گزارش کرن دا مطلب ہے دوستو، پاویں غریب جے اپنی غریبی نو نہ ویکھیا جے، مزدورو اپنی جیب نو نہ ویکھیا جے، امیرو اپنی دولت نو نہ ویکھیا جے، اوتھے قسمتاں والے جاندے نے، اوتھے نصیباں تے مقدراں والے جاندے نے۔ کم از کم اپنی دعا والا سلسلہ تے جاری رکھو، اللہ سانو مکہ بھی وکھا، اللہ سانو مدینہ بھی وکھا دے۔ اوہ دعا تے کر دے رہا کرو، اپنی نیت رکھو، اپنا ارادہ تے رکھو۔ اللہ جدوں بھی وسائل دیتے، اللہ جدوں بھی پیسے دیتے، کعبے دا عمرہ کرنا ہے، بیت اللہ دا حج کرنا ہے، میں گزارش کر رہا ہوں میرے عزیز دوستو بزرگو، اویکو حضرت امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ نے دعا کیتی ہے، اللہ پاک نے کیسیاں برکتاں تے رحمتاں فرمائیاں نے۔ اے دعا منگن تو بعد، اے دعا کرنے تو بعد حضرت سفیان رحمت اللہ علیہ 79 سال زندہ رہنے، 11 سالاں دی عمر دے اندر پہلا حج کیتا ہے۔ پہلا حج کرن تو بعد اے دعا منگن تو بعد 79 سال زندہ رہنے، ہر سالی بیت اللہ دا حج کر دے رہنے۔ اے جے دعاواں دا صلہ، اے جے اللہ دی عنایت، اے جے رب دیاں رحمتاں تے برکتاں، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ ساری زندگی حضرت سفیان رحمت اللہ علیہ دی 91 سال ہے، 91 سالاں دی زندگی دے اندر حضرت سفیان رحمت اللہ علیہ نے بیت اللہ شریف دے 80 حج ادا کیتے نے۔ گل پیسیاں تے دولتاں نال نہیں بندی۔ اللہ اکبر کبیرہ، رجال دیاں کتاباں دے اندر حضرت ایوب سختیانی رحمت اللہ علیہ نے بیت اللہ شریف دے 40 حج کیتے نے۔ ایک اور محدث دے بارے میں پڑھے آئے، انہاں بیت اللہ دے 45 حج ادا کیتے نے۔ میں دعا کرنا یا اللہ دوروں نیڑیوں اے تیرے دین دیاں گلاں سن والے جننے بھی مہمان تے پردیسی اللہ اس نیک پروگرام دے اندر آئے نے، اللہ سامعین تے سامعات مرداں تے عورتاں اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے۔ اچھی کہہ دیو آمین ہے۔ اوہ کسے ویلے دی نکلی ہوئی دعا اللہ فوری قبول فرما لیندے نے، اوہ فوری رنگ لا دیندے نے۔ یا اللہ جننے آئے نے اے گنہگار نے، اے ماڑے نے، غریب نے، تیری رحمت پیسیاں دی محتاج نہیں، تو مسبب الاسباب ہے۔ جدو رب کام بناون تے آندا ہے پھر پیسیاں دا پتہ ہی نہیں لگدا کدھروں آندے نے۔ یا اللہ جننے آئے نے کمزور نے، گنہگار نے، ماڑے نے، غریب نے، یا اللہ سب نو بیت اللہ دا حج تے عمرہ نصیب کر دے۔ میں تو اڈے واسطے اپنے واسطے دعا کرنا چاہنا، پیار تے محبت دے الفاظ اور تواڈی عقیدت تواڈی محبت اظہار کر جاواں۔ اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں،
خطیب پاکستان خطیب اسلام قاری محمد خالد مجاہد دا نغمہ بچے بچے نو یاد ہو گیا اللہ او دن چھیتی آوے ہر مومن مکی جاوے میں اپنی محبت قرض کیتا میں اپنی عقیدت اظہار کیتا اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی سونا کعبہ تے مسجد نبوی سانو ہر سال وکھائی اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی پئی جگہ وچ دہائی نہیں شہر نبی جی اکائی کیوں بھئی نہ لاہور شریف مکہ مدینے ورگا نہ پاک پتن شریف مکہ مدینے ورگا نہ تیرا ملتان والا بغداد نہ سیمن شریف مکہ مدینے ورگا اللہ اکبر کبیرہ نہ گولڑا نہ بغداد نہ اجمیر مکہ مدینے ورگا نہ کوفہ نہ دیوبند نہ بریلی مکہ مدینے ورگا پئی جگہ وچ دہائی نہیں شہر نبی جی اکائی نہیں شہر نبی جی اکائی جت پہلی وہی سی آئی سنو اکی غار وخائی اللہ کر منظور دعائی سنو عرب پاک لے جائی جو پتر خلیل نے لائے تے اسماعیل پڑھائے جیڑے اسماعیل پڑھائے جیڑے اسماعیل پڑھائے جتے حاجرہ چکر لائے سانو صحتاں نال بھرائی اللہ کر منظور دعائی سانو عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی واہ سبحان اللہ نگاہ جرے اسود آوے ساڑھے ٹھنڈ کلیجی پاوے پیار نال کہہ دے اچھی نگاہ جرے اسود آوے ساڑھے ٹھنڈ کلیجی پاوے ساڑھے ٹھنڈ کلیجی پاوے ساڑھے ٹھنڈ کلیجی پاوے ہر روگ ختم ہو جاوے سن زمزم رج پلائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی آ تیرے پائی پھیرو دے اندر زندگی گزارن والے میری جماعت میرے مسلک دے ولی کامل اللہ انہاں دیاں دینی تبلیغی خدمات قبول فرمائے حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ کروڑ کروڑ جنت دیاں خوشبوواں نصیب فرمائے حضرت حافظ صاحب دے کول ایک جوڑا آ گیا خامد تے بیوی آ گئے میاں بیوی آن کے کہن لگے بابا جی جدوں لوکی آج دیاں درخواستاں جمع کروان دینے آجی پیسے جمع کروان دینے سانو بھی بڑا چاہ سانو بھی بڑا ذوق سانو بھی بڑا شوق ہے ساڈا بھی بڑا دل کردا ہے مکے جائیے مدینے جائیے اللہ دے گھر دے طواف کریے بیت اللہ دا حج تے عمرہ ادا کریے دل ساڈا بھی بڑا کردا ہے بندہ بول کے کہن لگا آپ جی پر کی کریے میں مزدور آدمی ہاں دیہڑی مزدوری کر کے اپنے بچیاں دا پیٹ پالنا وا دیہڑی مزدوری کر کے میں اپنا گزارا کرنا وا میرے کولے زمیناں دے کلے کوئی نہیں کلا زمین دا ویچا اج دا فریضہ ادا کر لواں میرے کولے پلاٹ تے پراپرٹیاں کوئی نہیں میرے کولے دکاناں کوئی نہیں میرے کولے تنخواہاں کوئی نہیں میں کوئی اچھا کھاندا پیندا نہیں اللہ اکبر کبیرہ میں مزدور آدمی سارا دن ریڑی نو تکا لان والا آپ جی تہاڈی خدمت دے اندر آیا تسی مستجاب الدعوات جے اللہ دے نیک بندے ہو
دیو اللہ دے تواڈی خدمت دے اندر آئے ہاں سانو کوئی ذکر دس دیو سانو کوئی وظیفہ دس دیو سانو کوئی عمل دس دیو اللہ پاک ساڈا بھی کام بنا دے وے ساڈے معاملات دے اندر اللہ آسانیاں پیدا کر دے وے او دی رحمت پیسیاں دی محتاج نہیں او دا فضل تے کرم مربیاں تے زمیناں دا محتاج نہیں اوتھے تے او جاندا ہے جنوں دی رحمت آواز مار دیے آپا جی سانو کوئی ذکر دس دیو سانو کوئی وظیفہ دس دیو واہ سبحان اللہ او پائی پھیرو دے لوگو میں بڑی محبت دے نال حضرت حافظ صاحب دا بیان کیتا آپ دا دسیا ہویا عمل تے وظیفہ تواڈے سامنے عرض کرنا چاہنا کیوں بھئی بھئی اگر تانوں دس دئیے کچھ کر لو گے بول دے نہیں یار تسی کچھ کر لو گے فی سبیل اللہ لے وجہ اللہ رب راضی ہو جائے اللہ ساڑھے ساریاں دا کام بنا دے وے کوئی فیس نہیں کوئی جرمانہ نہیں مولوی دے دو چریٹھا مار دائے تویز لکھن دا 10,000 روپیہ لے لیندہ ہے تسی آدھے مولوی جی مال ڈنگر دے پارا آگیا کو قلعہ ہی دم کر دیو وہاں دا پہلو 500 دا کڑکنا نوٹ ایتھے رکھ دے تینوں قلعہ دم کر دینے آ اور تسی پیڑا دم کروان دیو وہ پیسے مانگ دائے اور تو انہوں رب دی رضا واسطے ایڈا عظیم عمل تے وظیفہ دسنے آ میں محبتاً کہہ رہے ہیں کچھ کر لو گے اللہ سب نو توفیق دے وے اللہ سب دے جذبات تے ارمان قبول فرمائے آئیے توجہ فرمائیے آپ صاحب فرمان لگے بیریا مسئلہ بڑا وڈا پوچھے ہی یار بڑا وڈا مسئلہ پوچھے آئی ہاں جی آئے سانو ایک ہو جا وظیفہ دا دیو ساڑھا بھی مکہ مدینے جان دا کام بن جے اسی بھی اللہ دے گھر دا فریضہ ادا کر لیے آپ صاحب فرمان لگے وظیفہ میں دس دینا عمل تسی کر لیا جی کیوں بھی وظیفہ میں دس دینا عمل کر لو گے اللہ توفیق دے فرمایا پہلی گل پہلی شرط اے ہے آپ فرمان لگے 5 نمازاں پڑھنیاں پینیاں نے کیوں بھئی پڑھ لو گے ہن کام ٹھلائیے ہن کام ٹھلائیے مولوی جی وظیفہ یہو جہا ہوئے مسیتے آن دی لوڑ نہ پوے یہو جہا وظیفے بھی ہوندے نے دکان تے بیٹھی تسبیح پھیر لئیے دکان تے بیٹھی اللہ اللہ کر لئیے مسیتے آنا تے زحمت ہے ایتھے کیوں آئیے تے کیویں آئیے ساڈا تے سر کھرکن واسطے ٹائم کوئی نہیں عجیب و غریب گلاں کر دیو اللہ دے دین نو مذاق کر دیو آپ صاحب فرمان لگے پہلی گل ہے 5 نمازاں پڑھنیاں پینیاں نے تے دوسری گل ہے او وظیفہ کیویں کرنا ہے تے کتھے کرنا ہے ہن 1-2 منٹاں واسطے اپنے دماغ حاضر کر لو اپنے دلاں دیاں پھٹیاں دے اس بات نو نوٹ کر لو آپ صاحب فرمان لگے جدوں تسی نماز پڑھو التحیات پڑھ لیا درود ابراہیم بھی پڑھ لیا اللہم انی اعوذ بک من عذاب القبر یہ بھی دعا پڑھ لیے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا یہ بھی دعا پڑھ لیے آپ صاحب فرمان لگے اے نماز دیاں ساریاں مسنون دعاواں پڑھ لیاں نے سلام پھیرن تو پہلے آخری تشہد دی اندر آخری التحیات دی اندر جیڑا سلام پھیرن والا التحیات بیندے ہو آپ فرمان لگے ساریاں دعاواں پڑھ کے سلام پھیرن تو پہلے کم از کم 3 مرتبہ پڑھنا ہے زیادہ تو زیادہ جنی مرتبہ مرضی پڑھ سکتے ہو گھٹ تو گھٹ 3 مرتبہ پڑھنا ہے پہلا سپارہ تے پہلے سپارے دے آخری ورکے تے دعا لکھیے آپ صاحب فرمان لگے سلام پھیروں تو پہلے ساریاں دعاواں پڑھ کے کم از کم 3 مرتبہ پڑھیا کرو وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اے دا ترجمہ سکھیا جے اے دا ترجمہ پوچھیا جے قاری محمد حنیف صاحب نو اپنے امام تے خطیب صاحب نو اے دا ترجمہ کیے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ
حافظاں فرمان لگے جو بھی اس گل تے عمل کرے آجے اللہ آسانیاں فرما دین گے۔ او بندہ خود بیان کردا ہے جن نے اے عمل تے وظیفہ پوچھیا سی، اللہ اکبر کبیرہ، او آدمی آپ بیان کردا ہے لوگو دنیا والے ہو اسی میاں بیوی نے عمل شروع کر دیتا ہے، نماز دے اگے بھی پڑھ دے سی، ہون ذرا ہور زیادہ پابند ہو گیا، ہون ہور زیادہ پکے نمازی ہو گیا، نماز بھی پڑھنے اے عمل تے وظیفہ بھی کیتی جانے اللہ نے ایسیاں آسانیاں فرمائیاں میرے نکے نکے کماں دی اندر چھوٹے چھوٹے کاروبار دے اندر اللہ پاک نے منو پرافٹ دیتی، اللہ نے منو بڑا نفع دیتا۔ او مسبب الاسباب انہوں سبب پیدا کرن دے بڑے وال نے، انہوں بڑے ٹنگ نے، واہ سبحان اللہ، ایسیاں برکتاں ہویاں، ایسیاں رحمتاں تے آسانیاں ہو گئیاں۔ او آدمی خود بیان کردہ ہے اسی یہ عمل کر دے رہے، اسی یہ وظیفہ کر دے رہے تے پہلے سال ہی اللہ نے ساڑا کام بنا دیتا ہے۔ پہلے سال ہی مکے پہنچ گیا، بیت اللہ چلے گیا، اللہ پاک دے کردہ حج تے طواف پہ کرنے واہ سبحان اللہ۔ میں گزارش کردہ پہ آواں ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ جدوں یاد مکے دی آندی ہے، جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندہ ہے، اگ ہجر فراق چ جل جل کے مینوں رہ کی تڑپاندہ ہے۔ جدوں یاد مکے دی آندی ہے واہ سبحان اللہ، او پاویں بیٹھا ہاں پاکستان اندر، او تھاواں رہنتے آنے اندر، کیویں سمیں آن بیانے اندر میرا لولو ٹھردہ جاندہ ہے۔ جدوں یاد کعبے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندہ ہے۔ او قسمت والیاں کڑیاں سن میرے شاہ صاحب تے رہ کے آئے، قاری محمد عمر فاروق شاکر صاحب ہوتے بڑے قیمتی ایام گزار کے آئے۔ او قسمت والیاں کڑیاں سن جد رحمت لائیاں چڑیاں سن، وچ حرم نمازاں پڑیاں سن، وچ حرم نمازاں پڑیاں سن۔ اج یادو ویلا آندہ ہے، او جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندہ ہے۔ او جتے وانگ دیوانے آ پج پج کے کر رب دا ویکھی رج رج، اللہ سب نو نصیب کر دے۔ او جتے وانگ دیوانے آ پج پج کے کر رب دا ویکھی رج رج کے، تکے کھا کھا کے نالے بچ بچ کے کڈا مزہ طواف چ آندہ ہے۔ جدوں یاد مکے دی آندی ہے، دل میرا ڈب ڈب جاندہ ہے۔ ماڑے جی کبرانا نے غریب مزدور ہو کدی اللہ دی رحمت مایوس نہیں ہونا۔ بس ایک دو حدیثاں تے بعد ختم ہے، 5 منٹ دی اندر میں اپنی گفتگو نو سمیٹ رہا ہوں۔ میرے دے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا من خرج من بیتہ متخرا الى صلاة مکتوبہ فلہ اجر الحاج المحرم۔ کیا بات ہے، کیا عظمت ہے، کیا شان ہے، کمال کر دیتی میرے پاک محبوب نے۔ من خرج من بیتہ
مطہرا الی صلاۃ مکتوبہ۔ اوے حاجیو نمازیو دھیان نال گل سن لو، نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فرضی نماز واسطے گھروں وضو کر کے آندا ہے، ہاں مسجد تے آ کے وضو کرنا جائز ہے، ٹوٹیاں تے آ کے وضو کرنا ٹھیک ہے، مسجد تے بھی تسی وضو کر سکدے ہو، لیکن میں عظمت برکت دی گل دسنا چاہنا۔ آپ فرماندے نے جیڑا بندہ فرضی نماز پڑھن واسطے گھروں ہی وضو کر کے آ جاندا، گھروں ہی وضو کر کے آ جاندا ہے، فَلَهُ أَجْرُ الْحَاجِ الْمُحْرِمِ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے احرام پا کے حج کرن والے جنہ اللہ انہوں اجر تے ثواب عطا فرما دیندے نے۔ اے اندازہ فرمائیے نمازاں تے پڑھنیاں ہی پڑھنیاں نے، مسجدیں تے آنا ہی آنا۔ دکاندارو تھوڑی دکان اگے ٹوٹی لگی ہے، کدی اتھوں وضو کر کے آ جاؤ، اے نمازیو گھروں ہی وضو کر کے آ جاؤ، نماز تے پڑھنی ہے۔ اللہ دے رسول فرماندے نے گھروں وضو کر کے آون دی ایڈی برکت تے ایڈی شان ہے، اللہ انہوں احرام پا کے حج کرن والے حاجی جنہ اجر تے ثواب عطا فرما دیندے نے۔ واہ سبحان اللہ۔ دوجی حدیث سن لو، من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ گھروں نکل کے مسجد تے آندا ہے، دین پڑھن واسطے آیا یا پڑھان واسطے آیا، نیکی دی گل سنن واسطے آیا یا سنان واسطے آیا، او خیر دی گل سیکھن واسطے آیا یا سکھان واسطے آیا، فَلَهُ أَجْرُ الْحَاجِ تَامًا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک اس بندے نو بھی مکمل حج دا ثواب عطا فرما دیندے نے۔ واہ سبحان اللہ۔ تیسری گل سن لو، یہ گلاں سنان واسطے نہیں، انہاں مسئلیاں نو یاد رکھیا جے، اے ساڈی زندگی دے روز مرہ دے مسائل نے، اللہ عمل دی توفیق دے وے۔ تیسری حدیث پاک سن لو، آپ فرماندے نے من صلی الصبح فی جماعت ثم قعد۔ اللہ دے رسول فرماندے نے جیڑا بندہ صبح دی نماز اٹھ کے جماعت نال ادا کردا ہے، صبح دی نماز فجر دی نماز جیڑا بندہ جماعت نال اٹھ کے ادا کردا ہے، پھر جتھے نماز پڑھیے اوتھے بہ کے اللہ اللہ کردا رہندا ہے، جتھے سلام پھیریا اوتھے بہ کے اللہ دا ذکر کردا رہندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر سورج طلوع ہونے تو بعد، سورج نکلن تو بعد 2 رکعتاں نفل ادا کر لیندا ہے، اللہ پاک اس بندے نو ایک حج تے ایک عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ اللہ انہاں گلاں تے مینوں تانوں ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اکیلا ہے میرا خدا غوث اعظم، اکیلا ہے میرا خدا غوث اعظم، نہیں کوئی اس کے سوا غوث اعظم، وہ ہر ایک کی ہر جگہ سنتا ہے، اکیلا ہے سمیع الدعا غوث اعظم۔ میرے محترم بھائی، حضرت مولانا حافظ محمد اقبال قصوری صاحب حافظ اللہ تعالی دعا کی اہمیت اور دعا کی فضیلت کے موضوع پہ لب کشائی فرما رہے تھے۔ اللہ سے دعا ہے کہ میرے اس بھائی کے علم و عمل میں برکت عطا فرمائے، اور ہم نے جو سنا اس پہ اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اللہ میرے محترم بھائی کے علم و عمل میں اضافہ فرمائے۔ سامعین کرام، اب میں تھوڑے سے وقت کے لیے دعوت خطاب دیتا ہوں تحریک فہم القرآن والسنہ پھول نگر کے رورواں میرے محترم بھائی حضرت مولانا محمد زبیر شاکر صاحب، وہ چند لمحوں کے لیے آپ سے گفتگو فرماتے ہیں۔ حضرت مولانا محمد زبیر شاکر صاحب۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم،
قال اللہ تعالی فی القرآن المجید قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ محترم بھائیو، اللہ رب العزت نے قرآن مجید میں ارشاد فرمایا ہے، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرما دیجئے کہ اگر تم اللہ سے محبت کرنا چاہتے ہو تو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی اتباع کر لو، تم کامیاب ہو جاؤ گے، اللہ تمہیں اپنا محبوب بنا لے گا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، صحیح بخاری کی روایت ہے، کل امتی یدخلون الجنہ الا من ابا قیل ومن ابا قال من اطانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میری ساری امت جنت میں جائے گی، وہ نہیں جائے گا جس نے جانے سے انکار کر دیا۔ صحابہ پوچھتے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جنت میں جانے سے بھی کوئی انکار کرتا ہے؟ فرمایا، ہاں، جو میری اطاعت کرے گا وہ جنت میں جائے گا، اور جو میری نافرمانی کرے گا وہ جنت میں جانے سے انکار کرتا ہے۔ میرے محترم بھائیوں، اللہ کی پاک کتاب کی اس آیت سے اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے اس فرمان سے یہ بات روز روشن کی طرح عیاں ہے کہ کوئی انسان بھی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرما بردار بننے کے بغیر کبھی بھی کامیاب نہیں ہو سکتا۔ آج دنیا میں بے شمار فرقے، جماعتیں، تنظیمیں، تحریکیں چل رہی ہیں، اور پھر جتنے بھی لوگ اپنا منہج، اپنا مسلک لے کر عوام کے سامنے آتے ہیں، ان کے اپنے اپنے پروگرام، اپنے اپنے طریقے، اپنے بزرگوں کے اقوال، اپنے مفتیوں کے فتاوی جات، بے شمار چیزیں وہ لوگوں کے سامنے پیش کرتے ہیں۔ لیکن یہ بات سمجھ لیجئے کہ جو چیز اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے لائے ہوئے دین کے ساتھ ٹکراتی ہے وہ حق نہیں ہے، وہ باطل ہے۔ اور جب انسان دل کی گہرائیوں سے آقا علیہ الصلوۃ والسلام کو اپنا رہبر، رہنما، ہادی، پیر، مرشد، معلم مان لیتا ہے تو پھر میرے بھائیوں کوئی بھی ذات اس کے لیے ایسی نہیں ہے کہ وہ اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو چھوڑ کر اس کی طرف نسبت کرے۔ حضرت امام مالک رحمۃ اللہ علیہ مسجد نبوی کے امام اور خطیب، حدیث کی عظیم الشان کتاب موطا کو جمع کرنے والے، آقا علیہ الصلوۃ والسلام کی قبر اطہر کی طرف اشارہ کر کے فرماتے ہیں، اس صاحب قبر کے علاوہ ہر کسی کی بات کو ٹھکرایا بھی جا سکتا ہے، مانا بھی جا سکتا ہے۔ کس بات کو مانا جائے گا؟ جو آقا علیہ الصلوۃ والسلام کی سنت کے حدیث کے مطابق ہے وہ تو تسلیم کی جائے گی، اور جو چیز نبی علیہ الصلوۃ والسلام کے فرامین کے مطابق نہیں ہے، الٹ ہے، اس کو ترک کر دیا جائے گا۔ معصوم عن الخطا صرف اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی ذات اطہر ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ شاہ ولی اللہ محدث دہلوی کی کتاب حجت اللہ البالغہ اقد الجید
अल-इंसाफ वगैरह किताबों में ये बातें मौजूद हैं। इमाम शाह वलील्लाह मुहद्दिस देहलवी फरमाते हैं कि हज़रत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह से किसी ने पूछा, इमाम साहब अगर आपकी बात अल्लाह के कुरान के खिलाफ आ जाए तो फिर क्या किया जाए? फरमाया उतरुकू कौली बिकिताबिल्लाह ताला, जब अल्लाह के कुरान के खिलाफ मेरी बात आ जाए, मेरी बात को छोड़ दो, अल्लाह के कुरान पर अमल करो। फरमाया उतरुकू कौली बिखबर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाया जब अल्लाह के मेरी बात अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस के खिलाफ आ जाए, फरमाया मेरी बात को छोड़ दो, नबी की हदीस को तस्लीम करो। दुर्रे मुख्तार मोतबर किताब फ़िक़्ह हनफी की, उसके मुकदमे में ये बात मौजूद है कि हज़रत इमाम साहब फरमाते हैं इज़ा सलह हदीस फ़हुवा मज़हबी, कि जब सही हदीस आ जाए मेरा वही मज़हब है। इमाम साहब के नज़दीक हुज्जत अल्लाह के नबी की बात है, अल्लाह का कुरान है। और आज जो उनके मानने वाले किताबों सुन्नत को छोड़कर बगैर दलील के उनकी तकलीद करते हैं, हकीकत में वो इमाम साहब को भी नहीं मानते। मेरे भाइयों, हकीकत बात यह है कि अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की इताअत इत्तिबा के बगैर गुजारा ही नहीं है। आका अलैहिस्सलातु वस्सलाम का दीन मुकम्मल ज़ाब्ता हयात है, और जो अल्लाह के दीन को मानता है वो कभी भी अल्लाह के दीन में प्यास महसूस नहीं करता। और जिसने किताब व सुन्नत का मुताला नहीं करना, पढ़ना ही नहीं है, तो मेरे भाइयों वो कभी किसी के पास, कभी किसी के पास वो अकीदा कहीं और से लेगा और अपने फ़रोई मसाइल को कहीं और से हल करेगा, और जब तसव्वुफ़ की वादियों में जाएगा वो सिलसिले और तलाश करेगा। ये सारा मामला क्यों है? इफ्तराक इंतशार क्यों है? अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की बात को छोड़ा, अल्लाह के कुरान को छोड़ा और फिर अपनी मनमानी की, अपनी मर्जी की, उसका नतीजा यही निकलेगा कि कौम में इंतशार इफ्तराक पैदा होगा। अल्लाह के कुरान का वादे फैसला वातसिमू बिहब्लिल्लाहि जमीअन वला तफर्रकू, फरमाया लोगों अल्लाह की रस्सी को मजबूती से पकड़ लो, आपस में तफरका न डालो। तफरका कब पड़ता है, फिरका कब बनता है, जमात कब टूटती है? जब अल्लाह की रस्सी को छोड़ दिया जाता है। अल्लाह की रस्सी क्या है? वो अल्लाह का इस्लाम है, कुरान है, कुरान की तशरीह अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया तरक्तु फ़ीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सक्तुम